15ویں صدی دے وچ پرنٹنگ پریس آیا سی۔ پرنٹنگ پریس آیا، اوہدے نال پادری جیہڑے نا، اکبر دا پتہ جے؟ اکبر دا، اکبر بادشاہ۔ اکبر بادشاہ دے دربار چ مولوی اکٹھے ہوئے سارے۔ اودھروں آئے پرتگیزی پادری۔ پرتگیزی پادریاں کول سن پرنٹنگ پریس چ پرنٹ شدہ کتاباں، قرآن دا ترجمہ، بخاری دا ترجمہ، سارے ترجمے۔ مولویاں کول اوس حساب نال کتاباں موجود نہیں سن۔ اوہناں نے مولویاں نوں 15ویں صدی چ شکست دتی، پادریاں نے۔ تے اوس دور دے اوہناں ترجمے شروع کیتے۔ اسیں اگلے 200 سال وی انگریزی دی غلامی کردے رہیے نا، اسیں نہیں کدھرے جانا۔ پر جے اگلے 10 سال اسیں پنجابی چ پڑھا دئیے لوکاں نوں، اسیں انسٹاپیبل ہو جانا۔ ہن لوک ایہہ سمجھ رہے نیں کہ 50 سال ہور شاید اسیں انگریزی چ پڑھدے رہیے تے اسیں امریکہ دے برابر ہو جانا۔ کدی وی اصل تے نقل برابر ہو ہی نہیں سکدے۔ انگریز دے بچے نوں انگریزی پڑھن چ کوئی مشکل ہے؟ اوہ ساڈے چنگی بولدا۔ اوہناں دا 5 سال دا بچہ تہاڈے 22-22 سال آلیاں نالوں چنگی بولدا۔ تسیں کیویں مقابلہ کر سکدے؟ تسیں ایچی سن آلے دا نہیں کر سکدے۔